حیدری نعرے غوثیہ ماشاءاللہ خطیب اہل سنت سرمایہ اہل سنت علامہ مولانا قاری محمد اشفاق الوری صاحب اور انہاں دے نال خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد کوٹا صاحب ماشاءاللہ تشریف لے کے آئے اور ایک بھائی میں نال تشریف دے میں اپنے استاد محترم کی طرف انہوں کو شامدید کہنا ہوں اللہ تعالی انہاں دا آنا جانا اپنی پاک بارگاہ کے اندر قبول فرمائے۔ ایک بار اچھی آتا سبحان اللہ۔ شبیر شکر دی امی زہرا نبی کے گھر میں حجمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہیں تیرے کملی زہرا رات سجدے کرن دی خاطر رات سجدے کرن دی خاطر رات مگدی ہے امی زہرا رات سجدے کرن دی خاطر رات مگدی ہے امی زہرا اور رات سجدے کرے تے گزری کبھی بھی رج کے نہ سجد زہرا کوئی بھی عرضی قبول کرنا ہے تیرے بچیاں کا کملی زہرا میں تو خصوص خطیب اہل سنت سرمایہ اہل سنت عالم نبیل فاضل جلیل میرے مراد حضرت علامہ مولانا قاری محمد انعام اللہ ربانی صاحب آپ آئیں کتاب فرما کے ہمارے دلوں کو نور سے منور فرمائیں انہاں نے آنکھ پہلے گاجر والے کے نعرے کا جواب میں پتہ لگ لیا انہوں نے کہ اتنے سارے حسین بیٹھے نے نعرہ تکبیر نعرہ رسالت کرے کر کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری اپنی خندق ملدہ چین اپنی خندق ملدہ چین اپنی خندق ملدہ چین اپنی خندق ملدہ چین نعرہ حیدری الحمدللہ الذی وکفا لم یزعلہ عالما فقد ہدا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خلق الموت والحیات آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین یا رسول اللہ انظر لنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خزیتی سہل لنا اشقالنا لی خمسۃ اطفی بها حمر الوباء الحاتمہ المصطفى والمرتضى وابنهما والفاطمہ الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ اگر دعوتوں ورد کنی ورد قبول منو دست دامان آل رسول
ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آواز بلند پڑھو درود پاک. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. اللہ تعالیٰ تمام دوستان دی محبت نو، پیار نو، الفت نو اپنی بارگاہ قدس دے اندر قبول فرمائے. درود و سلام پڑھن تو پہلا اینا مسئلہ یاد رکھ لو. میرے بڑے بھائی بیٹھے ہوئے نے میرے سامنے تے میں انہاں نوں یہ آکھاں گا اے رہے میرے تقریر بھول جائے تو تھوڑا جہا ادھر نہیں ہو جاتے سامنے نہ بولو اتنے ہو کسی نے بٹھا دے. کوئی گل نہیں. انی گل یاد رکھ لو شریعت بنائی ہے میرے آقا نے. جڑا اللہ دا حکم آئے انہوں آپ فرض آنے ہیں. جڑا طریقہ میرے آقا علیہ السلام کر دے انہوں صحابہ بیان کرن کے سرکار نے انج کیتا ہے انہوں اسی سنت آنے ہیں. کی آنے ہیں؟ کی آنے ہیں؟ سنت. سرکار صلی اللہ علیہ وسلم دی سنت ہے بے کہ جدوں سرکار صلی اللہ علیہ وسلم نے مکہ المکرمہ دیا گلیاں جو گزرنا نا تو میرے آقا علیہ السلام نے جنوں میں ملنا انہوں آکھنا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سرکار دکھی ہوئی سنت. اوندا جواب دینا فرض ہو گیا. کی ہو گیا کہ اگر ایمان والا ایمان والے نو ملے تو انہوں دعا دے اندے بدلے وہ بھی انہوں دعا دے وہ بھی انہوں دعا دے. یا رسول اللہ جیڑا بندہ انج کرے گا انہوں کی ملے گا؟ انہوں میرے آقا فرمایا ہر لفظ دے بدلے 10 نیکیاں ملیں. شریعت کنے بنائی ہے؟ آقا نے. کنے بنائی ہے؟ ملدیاں نے کہ نہیں؟ سلام کرن دیا نیکیاں ملدیاں نے نا جی. تے جنہیں لفظ ہوئے انیاں ملیاں 10 دے حساب نال نیکیاں انہیں ہوئے معاف گناہ انہیں ہوئے درجے بلند. تے جو دوسرا بندہ کہہ دے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ تو پھر نیکیاں ڈبل ہو گیا کیونکہ وہ لفظ انہیں سنے بھی اور انہیں لفظوں کا جواب بھی دیتا. انہیں لفظوں کا جواب بھی دیتا. بن گئی شریعت. تو جب تمہیں مل پہ اللہ فرماتا ہے تسی آتے سو خون ریزیاں کرے گا قتل و غارت کرے گا فتنہ فساد کرے گا انہاں دے آپس دے اندر اناد ہون گے گواہ ہو جاؤ میں انہاں دی اس نیکی دی وجہ تو اج انہاں دے گناہ معاف کر چھڑے. سبحان اللہ. کتنی بڑی گل ہے. ایک عام بندہ عام بندے نوں ملے عام بندہ جب کہ حقائق کے اندر ہوتا سی نا بادشاہ سی کوئی بادشاہ اندر دور چ ایک بندے نوں پھانسی ہو گئی. کی ہو گئی؟ چلو انج کہہ لو خلیفہ ہارون رشید سی اندر دور چ بندے نوں پھانسی ہو گئی اور جدوں انہوں لگے نا پھائے دین تو انہوں آکھن لگے تیری آخری خواہش ہے. انہیں آخیا میری ایک ہی خواہش ہے مینوں بادشاہ نوں ملا دیو بادشاہ نال میری ملاقات. انہیں یہ تو کوئی بڑا کام نہیں چلاؤ تیری ملاقات کروا دینے بادشاہ نال. لے کے آئے نا تو جاندے بادشاہ نو آکھیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وہ بادشاہ نے دیکھیا نا کہ اے مجرم ہے اینو تے سزائے موت ہے تو بادشاہ دا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. وہ اونچی اونچی ہسن لگ پیا. انہیں کہ تینوں تے رونا چاہیے تو ہسی جانا. انہیں کہ تمہیں نہیں پتا جس گل کو میں ہسن لیا جس گل تو میں سنجا تمہیں نے اس گل کا پتا نہیں وہ کی. انہیں کہا تسی مینوں دیر لگے سو کھائے میں اپنی آخری خواہش ظاہر کی تھی کہ میں نے بادشاہ کو لے آؤ ہن بادشاہ نے مینوں سلامتی دی دعا دے دیتی ہن تسی تے مینوں پھائے بھی نہیں لا سکتے. سبحان اللہ. سبحان اللہ. کیا بات کیا بات لا سکتے پھائے. یعنی کہ ایک بادشاہ ہے دنیا دا بادشاہ ہے دنیا دا بادشاہ وہ اگر سلامتی دی دعا دے دے تے بندہ پھائے نہیں کہ لگتا ہے پھائے بھی بندہ نہیں لگتا. جی اسی ایک دوسرے نو ملیے تو سلام دا جواب دئیے تے اللہ دا گواہ ہو جاؤ میں اج انہاں دی گناہاں نو معاف کر دیتا. ہاں تصور کرنا اس گل تے میری گل تے غور کرو جڑی میں گل کرنی ہے وہ اگے وے اور بہت بڑی بات ہے اور علماء اس گل نو سمجھدے نے.
تسی پڑھو درود و سلام ایتھے بیٹھ کے تصور لے کے مدینے دا تہاڈا کی خیال ہے جس محبوب نے شریعت بنائی ہے وہ تہاڈے سلام کا جواب نہیں دیتا ہوئے گا؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات وہ تہاڈے سلام کا جواب ہے۔ نہیں دیتا ہے گا۔ تو جدو اگر وہ دیتا ہے جواب تو پھر تیرا درود و سلام ایڈا ڈھلا کیوں ہے؟ تینوں نہیں پتا ہوگا جواب جس بندے نو مل جائے اندر تے جہنم دی اگ حرام ہو جاتی ہے۔ ذرا اس درد نال پڑھو ہاں تسی ایک پڑھن دے ہو جویں پتہ نہیں کھرے کی ہو گیا میں کوئی پتہ نہیں کی کر کے آیا اچھی پڑھو درود پاک سرکار تے پڑھنا ہے کہ میرے بعد سرکار دی ذات تے پڑھو الصلاۃ پڑھو اچھی پڑھو صلاۃ و سلام پتہ لگے تسی آئے ہو اسے واسطے الصلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا محبوب رب العالمین۔ آواز پھر نہیں تسی کٹی وہ تو اتھے ہی رہے ہو چلو خیر حاضری شروع کرنا۔ نانے نبی دا دین وراثت حسین دی، نانے نبی دا دین وراثت حسین دی، اور نہیں بول دے تو علماء بالو بولو نانے نبی دا دین وراثت حسین دی، حسین دی نانے نبی دا دین وراثت حسین دی، کیوں اس واسطے کربلا شریف دے ٹبیاں وچ سب کچھ سخی حسین نے وار دتا، ظلم ستم دی جو اگ پھڑک دی سی تے خون شبیر نے ٹھار دتا، چپو لایا باس تے بازواں دے بیڑا پاک اسلام دا تار دتا، کر کے پت قربان سردار سائیاں ابراہیم دا قرض اتار دیتا، نانے نبی دا دین وراثت حسین دی، اسلام زندہ کر گئی، اسلام زندہ کر گئی، شہادت حسین دی، اسلام زندہ کر گئی، اسلام زندہ کر گئی، شہادت حسین دی، نانے نبی دا دین وراثت حسین دی، بھاویں ہاتھ حسین دے سب کچھ ہاں کسی چیز تے ناز نہیں کیتا، رہیاں دل دے اندر لیکن نیڑے کوئی ہمراز نہیں کیتا، ساری چوک حسین لٹا چھوڑی ایک یار ناراض نہیں کیتا، نانے نبی دا دین وراثت حسین، ہوتا نہیں ہوتا انہیں کیا جو حسین دی، حسین اچھی کہہ دو حسین دی، نانے نبی دا دین وراثت حسین دی، اسلام زندہ کر گئی، شہادت دی، فاسق دی بیعت میں کراں، یزید فاسق، یزید فاجر، یزید اس لائق نہیں کہ حسین دا ہاتھ یزید دے ہاتھ چاہے، یزید اس لائق نہیں، ابو بکر صدیق اس لائق سن کہ علی دا ہاتھ ابو بکر صدیق دے ہاتھ جایا، حسین نے امیر المومنین بنیا، حسن نے امیر المومنین بنیا،
حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس لائق سن، اس واسطے حضرت علی کرم اللہ وجہ کریم نے انہوں نے اپنا امیر بنیا، اپنا امام بنیا، اپنا جناب امام بنیا، اپنا بادشاہ بنیا، اپنا خلیفہ بنیا۔ حضرت امام حسن نے بھی بنیا، حضرت امام حسین نے بھی بنیا، لیکن یزید اس لائق نہیں، یزید اس لائق نہیں۔ فاسق دی بیعت میں کراں میرا اصول نہیں، ظالم تو کر کے ویکھ لے عداوت حسین دی، ظالم تو کر کے ویکھ لے عداوت حسین دی، نانے دے پاک دین تو، نانے دے پاک دین تو ہر ایک نوار کے، اکبر نوار کے، اصغر نوار کے، نانے دے پاک دین تو اکبر نوار کے، اصغر نوار کے، پا گئی بلند مقام سخاوت حسین دی، پا گئی بلند مقام سخاوت حسین دی۔ انہاں کیا حسین پاک نو اج تو انہاں نو امیر المومنین من، یزید نو امیر المومنین من، فرمایا نہیں اکبر کو ہا دیاں گا، اصغر کو ہا دیاں گا، اور محمد کو ہا دیاں گا، عباس علمداروی کو ہا دیاں گا، پر تو امیر المومنین بنن دے لائق امیر المومنین بنن دے۔ آج کل ساڈا بھی دور اسی ووٹ وقت دے حکمران یعنی کہ فرعوناں نوں دینے ہاں تے حکومت اسی عمر فاروق والی منگنے ہاں۔ تے حسین نے یہو تے درس دیتا ہے کہ بھئی لوگو دنیا چ رہ کے تسی وقت دے فرعوناں نوں ووٹ نہیں دینا، تسی ووٹ انہاں نوں دینا ہے جڑے حسینی ہو، کی ہون حسینی۔ تے جے تسی فرعوناں نوں ہی ووٹ دینے تے پھر تسی جنج دے او ہون گے اونج دے تسی تینجی ہوندا پیا۔ آؤ میں بات کرن نانے دے پاک دین تو ہر ایک نوار کے، پا گئی بلند مقام سخاوت حسین دی، حسین دی، حسین کہہ دے منہ میں بولو حسین دی، حسین دی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود لا محدود آقا نامدار حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات قدس ذات مبارکہ کے واسطے ہے دعا ہے اللہ میری اور تہاڈی حاضری میں اپنے بارگاہ قدس کے اندر قبول و مقبول فرمائے۔ میں حکم ارشاد فرمایا میرے برادری اکبر خطیب پاکستان واضح خوشحال آپ اچھے خطیب نے، اور میں تے الحمدللہ انہاں تو سبق لے لے کے نا خطیب بن گیا۔ سبحان اللہ۔ تو آپ استاد العلماء نے اللہ تعالیٰ انہاں دا سایہ سارے سارے دے سراں تے تعدیل کا مدام فرمائے۔ انہاں دی محبت ویکھو، انہاں دا پیار ویکھو کہ انہاں دی محفل وچ کثرت نال علماء جمع۔ سبحان اللہ۔ ماشاءاللہ سارے نقیب محفل سارے جناب محمد بوٹا صاحب اور رتی پنڈی تو آئے نا اس ٹائم، ہاں جی علامہ اشفاق صاحب سید والے تو ماشاءاللہ چل کے آئے، کیوں آئے نا انہاں دی محبت دی وجہ تو، ٹھیک ہے جی، کدی وجہ تو محبت دی وجہ تو اللہ تعالیٰ انہاں دے علماء سارے علماء جننے بھی سارے ویر آئے نے نا اللہ انہاں کو دے کہ انہاں دی رزق وچ کبھی کمی نہ آئے اور اللہ انہاں دے علم و عمل وچ اضافہ فرمائے۔ المختصر حاضری اللہ قبول فرمائے جڑی آیا مقدسہ میں حضرات کے سامنے تلاوت کی تھی برکت واسطے، سارا قرآنی برکت والا ہے پہلی ہوئی، سارا قرآنی برکت والا ہے۔ اللہ فرمایا خلق الموت والحیات، فرمایا لوگوں میں رب نے زندگی بھی پیدا کی تھی، میں رب نے موت بھی پیدا کی تھی۔
زندگی کنے پیدا کی تھی؟ موت کنے پیدا کی تھی؟ یا اللہ زندگی بھی تو پیدا فرمائیے، موت بھی تو پیدا فرمائیے. فرمایا زندگی بھی تیرے رب دی نعمت ہے، موت بھی تیرے رب دی ہے. دوویں نعمتاں نے کی نے نعمتاں. یا اللہ زندگی بھی تیری نعمت ہے، موت بھی تیری نعمت ہے. فرمایا ہاں زندگی بھی میری نعمت ہے، موت بھی میری نعمت ہے، لیکن نعمت انہاں واسطے دے، نعمت انہاں واسطے دے جڑے میں رب دی قدر جان دے. سبحان اللہ. اللہ کی نعمت دی قدر کرنا جان دے نے تے انہاں واسطے ہے نا. تو جڑے قدر کرنے جانتے نہیں، یا اللہ قدر کی ہے. فرمایا زندگی نو ویکھ کے سبق سکھو، موت نو ویکھ کے بھی سبق سکھو. یا اللہ کی سبق سکھیے؟ فرمایا والحیات لیبلوکم ایکم. یا اللہ کی سبق سکھیے؟ فرمایا ایک دوسرے تو ویکھ کے عبرت حاصل کرو. جے میں ایک ٹر چلے میں بھی ٹر جانا ہے، جے میں ایک ٹر چلے میں بھی. یا اللہ زندگی تے موت، ایتھے تو موت دا ذکر فرمایا. اللہ خالق کائنات جل والا دے قرآن دی آواز آئی. اللہ خالق کائنات نے ارشاد فرمایا تیرے رب نے زندگیاں بھی پیدا فرمائیاں نے، موتاں بھی پیدا فرمائیاں نے. میں پوچھیا مولا او کیویں زندگیاں پیدا فرمائیاں؟ اللہ دے قرآن دی آواز آئی. اللہ خالق کائنات جل والا نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا زندگیاں تے موتاں دا ذکر کر دیا. فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. اللہ خالق کائنات نے ارشاد فرمایا میں رب نے ایک زندگی ایک موت پیدا فرمائی ہے، بس ادھے ہوتے اپنا عقیدہ نہ بنا لیں، ادھے ہوتے اپنا ایمان نہ بنا لیں. میں پوچھیا مولا کیوں؟ فرمایا تیرے رب نے دو زندگیاں تے دو موتاں پیدا فرمائیاں نے. یا اللہ کیوں پیدا فرمائیاں؟ فرمایا کیف تکفرون باللہ امواتا. فرمایا جب انسان دنیا دے اوتے نہیں سا آیا تیری کوئی پہچان نہیں سی، تینوں کوئی دیکھن والا نہیں سی، تینوں کوئی جانن والا نہیں سی، تینوں کوئی پہچانن والا نہیں سی. میں رب نے ایک پانی دے قطرے نو جناب اللہ فرمایا میں ایک چیز وچ ڈھال دتا. جدو مردہ سے پانی دا قطرہ سے ادو تو مردہ سے. فرمایا امواتا فاحیاکم. میں رب نے ادو تینوں ایک زندگی عطا فرمائی. سبحان اللہ. پتہ چلیا ایک موت پہلا میں ایک زندگی بعد. یا اللہ بس اے زندگی ہے. خالق کائنات نے ارشاد فرمایا نا اس زندگی نو ہمیشہ دی زندگی نہ سمجھی، اس زندگی نو بس چند روز دی زندگی. اللہ فرمایا اے نہ سمجھنے جو میں ان دنیا تے آ گیا ہے بس میں اور کچھ نہیں. یا اللہ پھر کی فرمایا امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم. تیرا رب تینوں پھر موت دے گا، تیرا رب تینوں پھر زندگی دے گا. سبحان اللہ. پھر تیرا رب تینوں موت دے گا، پھر تیرا رب تینوں زندگی دے گا. جدو تیرا رب تینوں موت دے گا لوگ ویکھن گے کہ مر گیا ہے، لوگ ویکھن گے کہ تو ٹر گیا ہے، لوگ ویکھن گے کہ تیری اکھاں بند ہو گئی نے. جب تیری اکھاں بند ہو جان گیا تیرے اپنے تیرے تو مکھ موڑ لین گے، تیرے اپنے تیری جیباں پھروڑ لین گے، تیرے اپنے جناب تیری جیب دا مال کڈ لین گے، ایک دوسرے نال لڑتے پھرن گے. تو ویکھ نہیں سکے گا کیوں؟ میں تیری اکھاں بند کر دیاں گا. یا اللہ پھر فرمایا پھر کیے گا جدو قبر ٹر جائے گا اتنے جا کے نہ سمجھی کہ میں قبر ٹر گیا تو بس مردہ ہاں. یا اللہ کیا فرمایا اس قبر جا کے میں رب تینوں دوبارہ زندگی عطا کراں گا. جدو میں تینوں زندگی عطا کراں گا پھر اس زندگی ایسی ہوئے گی اگر دنیا چ رہ کے چنگے چنگے عمل کرتا رہا ہوئے گا. جب اللہ فرمایا من کل للہ ورسولہ تعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما. اللہ
فرمایا دنیا جو رہ کے اگر تو چنگے چنگے عمل کرتا رہا ہے گا سالے سالے عمل کرتا رہا ہے گا میری تابعداری کرتا رہا ہے گا میرے محبوب دی تابعداری کرتا رہا ہے گا میرے محبوب دی اطاعت کرتا رہا ہے گا یا اللہ پھر کی ہوئے گا اللہ فرمایا من قلنا للہ و رسولی حکم اللہ دا بھی منی آئی حکم دے رسول دا بھی منی آئی یا اللہ میں من لے تو حکم ہم کی حکم ہے اللہ فرمایا للہ و رسولی و تعمل صالحا للہ و رسولی و تعمل صالحا جنا اللہ دے رسول دا حکم من کے تو عمل کیتے نے صالح عمل کیتے نے چنگے عمل کیتے نے یا اللہ ان عملہ دا صلہ کی بنے گا اللہ فرمایا صالحا مؤتیہا اجرہا فرمایا دنیا جہان دے وچ وسن والے کائنات وچ کوئی بھی چیز ایسی نہیں جڑی تے میں کدے بدلے تو دے لیکن میں رب اگر تو دنیا چ رہ کے 1 روپیہ خرچ کرے گا میں رب تینوں 2 روپے عطا کروں گا تو عطا کروں گا اتنے مثال دیندے ہویا اللہ خلق کائنات جل وعلا نے ارشاد فرمایا اے ایمان والے تو میرے نبی دا تابعدار بن کے تے ویکھ میرے محبوب دی فرما برداری کر کے تے ویکھ یا اللہ ہوے گا کی فرمایا صالحا مؤتیہ اجرا مرتين تو کہ کافر اگر نیکی کرے تو ان دے واسطے بس ایک ہی اجر جڑا تیرا رب دنیا چ اجر عطا کر چھڑ دے لیکن اللہ خالق کائنات نے ارشاد فرمایا مومنا جدوں دی تیری نسبت میرے یار نال ہو گئی ہے میں تیرے واسطے نیکیاں بھی دے کر چھڑیاں نے تیرے واسطے اجر بھی دے کر چھٹے نے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اس واسطے دیانے اگر نیکی سرکار دی نسبت نال نیکی کیتی جائے اس نیکی دا اجر زیادہ ہے اگر اپنے کسی پیر دی نسبت نال نیکی کیتی جائے او دا بھی اجر ہے لیکن جو نیکی سرکار دی نیت نال کیتی جائے اون دے اجر دا کوئی بندہ اندازہ نہیں لا سکتا کہ کمال کیتا شاعر نے آندا عملہ والے لنگ لگ جاندے او غافل گوتے کھاندے عملہ والے لنگ لگ جاندے او غافل گوتے کھاندے غلام فریدا او ڈبڑ نہیں دے دے ہند کامل پیر جنا دے آؤ کتاب کا نا یران مجتمع میں پھر واپس اسے موضوع دیا جانا اس کتاب کے اندر حضرت علامہ مولانا صاحب نے جو بات لکھی ہے کمال کر دیتا ہے آپ اس کتاب کے اندر لکھ دینے کے ایک دن میرے تیرے کریم آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا دربار کوہر بار لگا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے دربار کوہر بار کے اندر بیٹھے ہوئے ہیں ابو بکر صدیق بھی بیٹھے ہوئے ہیں عمر فاروق بھی بیٹھے ہوئے ہیں عثمان غنی بھی بیٹھے ہوئے ہیں حیدر قرار بھی بیٹھے ہوئے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے یارہ جو بیٹھے ہیں اج کہہ لو ستارے چند بات درج کرنا ہے پیا میرے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے ہوئے نے میرے آقا علیہ السلام بیٹھے نے نور دیاں لاٹاں نکل کے اسماناں والے جاندیاں نے پیاں میرے محبوب دے لب پاک چ نور نکل دے پیا میرے محبوب دے چہرے پاک چ نور نکل دے پیا میرے محبوب کریم آقا علیہ الصلوۃ والسلام دے کناں مبارکاں چ ہتھاں مبارکاں چ نور نکل دے پیا صحابہ کیاں دے ہون گے جویں اسی نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا ہونے میں تو اپنا نال پڑھو سرکار دی نات پڑھائی دی پتہ کیوں ہے ہو سکتا ہے تواڈے وچوں کوئی ایسا بیٹھا ہوے جن دی نات سرکار کو پسند آ جائے سرکار خواب وچ سرکار خواب وچ آ جان پتہ نہیں کتنی زبان چوں لفظ نکلنے نے پتہ نہیں تواڈے کوئی عاشق ہے کہ نہیں پتہ نہیں اس عشق نال انہیں پڑھنی کہ نہیں تے جے کوئی عشق ہے تے پھر پڑھ لو اچھی اچھی پڑھ لو تیری نسل پاک میں ہے
بچہ بچہ نور کا سرکار نور نے ساڈا عقیدہ ہے تیرا بھی عقیدہ ہے تو مل کے پڑھ لا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا نور کا نور کا تو ہے اہم نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل میں ہے بچہ نور کا نور کا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام بیٹھے نے نقطے دی گل آ گئی جڑی میں کرنا چاہ رہا ہوں ایک بندہ آیا ہے میرے محبوب دا صحابی وہ بھی میرے محبوب دا صحابی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ بیٹھے نے میرے آقا علیہ السلام دی تشریف فرما نے سرکار دے صحابہ سرکار دے چہرے پاک دی زیارت کردے نے پہ سرکار دا مکھڑا ویندے نے پہ رخیں سرکار سا کوئی تو نظارہ ہو نہیں سکتا رخ سرکار ہو نہیں سکتا زمانے میں محمد سا پیارا ہو نہیں سکتا میرے آقا باغ بھی بارگاہ جا کے عرض کر دین کھڑا ہو گیا میرے آقا علیہ السلام نے اندے وال ویکھیا انہیں سرکار وال ویکھیا کڈیاں شاناں والا وہ بندہ جڑا سرکار وال ویندا ہے پیا تے کڈیاں شاناں والا وہ بندہ ہے جدے وال میرے آقا ویندے نے پے میرے آقا فرمایا میرے غلاماں کیویں آیا ہے عرض کیتی سونیا اکی مالا ہٹا سونیا میرے اوپر ہاتھ لاگو کرو میرے آقا پاک علیہ السلام نے ارشاد فرمایا تیرے اوپر کس گل دی حد لاگو کریے عرض کرتا ہے اقیم علی حدا سونیا میرے اوپر حد لاگو کرو میرے آقا فرمایا کس گل دی حد لاگو کریے عرض کرتا ہے میں سونیا فلاں جرم کیتا ہے فلاں گناہ کر بیٹھا اس گل دی میرے اوپر حد لاگو کرو اینی تیرے ہی نا حضرت بلال نے کہہ دیتا اللہ اکبر سبحان اللہ حضرت بلال نے اقامت کہیں میرے آقا علیہ السلام نے فرمایا ذرا ٹھہر جا نماز ادا کر لئے وہ بھی میرے آقا علیہ السلام نے بارگاہ قدس کے اندر آیا سی اور نبی آخران آئے تے ہیں یا نماز سرکار کے پیچھے ادا کر لینے ہیں میرے آقا علیہ السلام نے جدو انج کر کے اللہ اکبر کہہ کے نماز نہیں کی ابو بکر صدیق بھی پیچھے کھلوتے ہوئے نے عمر فاروق بھی پیچھے کھلوتے ہوئے نے عثمان غنی بھی پیچھے کھلوتے ہوئے نے حیدر قرار شیر خدا پاک وہ پیچھے کھلوتے وہ پیچھے کھلوتے نے تو اللہ دے بندے آگا نکلیا جانا میں آنا انج نہ کر میرے نال چل تینوں بھی مزہ آوے مینوں بھی مزہ آوے آؤ ایتھے نقطے دی گل نکلی پھر واپس میں سے گل تے آ جانا جدوں داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ داتا صاحب نو منن والے کیڑے کیڑے بیٹھے ہو کہ چلے گئے ہو ایتھے ہی بیٹھے ہو ذرا سنو گل میں پھر واپس اس سے گل تے آنا حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ جدو جناب لاہور شہر دی اندر آئے جتھے اج جناب آپ دا مزار شریف ذرا کہہ دے سبحان اللہ جب ایتھے آئے نا ایتھے آ کے ٹھہر گئے جب ٹھہرے تھوڑی دیر تو بعد نماز دا ٹائم ہویا نماز دا ویلا ہویا بات لمبی نہیں کرنی مختصر کرنا ہے گیا حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ کون نے میرے محبوب دے نواسیاں میرے محبوب دے جناب حضرت امام حسن حسین پاک دے پوتریاں دے پوترے نے کیونکہ سید نے نا سید نے نا میرے آقا علیہ السلام دا غلام ہے میرے آقا پاک دا نسلی حسنی حسینی میرے آقا دا پتر داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ اج نماز دا ٹائم ہویا میرے داتا علی حجویری نے فرمایا بولیے تو سو قبلہ کے اس پاسے خانہ کعبہ کے اس پاسے آنکھ لگے حضور ادھر ہے کوئی آنکھ لگا حضور ادھر ہے فرمایا مینوں ادھر لگدا ہے مینوں ادھر لگدا ہے انہاں کہا حضور نہیں ادھر ہے فرمایا نہیں ادھر ہے انہاں کہا نہیں حضور ادھر فرمایا نہیں ادھر ہے
انہیں آخیا حضور ادھر ہے، فرمایا تسی تکبیر پڑھو پیچھے کھلو جاؤ ویکھ لینے کدھر ہے کی کرنے آپ تو جتنے مزار شریف ہے نا، مزار شریف جتنے حجرہ شریف ہے صابر پیا سرکار کا حجرہ پاک ہے جی، پیر معین الدین چشتی میری پاک کا جڑا حجرہ پاک ہے اتنے نال ہی بیک سائڈ کے ستون ہے جتنے لکڑ دی انج کر کے نا اس لگی ہے اور پھٹی جی لگی ہے، پیڑی جی بنی ہے جناب، کی بنی ہے وہ برجی تے جا کے دیکھو نا تے اوتھے وہ باقاعدہ لکھی ہے کہ او جگہ جتے داتا پاک نے کھلو کے اپنے پیچھے کھلون والےاں نو ایتھے ہی خانہ کعبہ وفایا سی سبحان اللہ کی کیتا سی ایتھے غلام دا عالم ہے نا، ہاں کس دا عالم ہے غلام، ایتھے غلام دا عالم ہے نا، پھر آقا دا کی عالم ہے سبحان اللہ۔ آپ شعر پڑھ لیے تھے اگر آپ کو یہ شام ہے خدمت گاروں کی سرکار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ پیچھے کون کھلوتے ہیں صحابہ؟ ابو بکر صدیق پاک، حضرت عمر فاروق پاک، حضرت عثمان غنی پاک، حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، سارے صحابہ پیچھے کھلوتے ہیں۔ اج داتا صاحب نے پیچھے کوئی کھلوے نہیں کھلوتے ہیں، بیٹھے ہیں خانہ کعبہ نظر آتا ہے تو جدو نبیاں کا نبی اگے کھلوتا ہوئے پیچھے صحابہ ہون سبحان اللہ، نبیاں کا نبی اگے ہوئے پیچھے صحابہ ہون تے اندازہ لانا صحابہ جدو بھی میرے آقا سلام پھیرتے ہیں صحابہ ادو بھی سرکار کو پھیرتے ہیں، تو سرکار قیام کھڑے ہوتے ہیں صحابہ ادو بھی سرکار کو پھیرتے ہیں۔ ایتھے ایک اور گل سن لو، بڑی پیاری گل ہے، سنو گا تے آشش کر اٹھو گے۔ اج اگر کوئی بندہ اج دے دور چ میرے دیر دا گناہگار بندہ جاوے حرم پاک چ خانے کعبے جاوے، کتھے جاوے؟ خانے کعبے جاوے، اتھے جا کے نماز پڑھے تے اللہ تعالیٰ اس بندے نو 1,00,000 نماز دا ثواب عطا کرے۔ کتنی نمازاں؟ 1,00,000۔ امام دی متقی ہون دا پتہ ہے؟ نہیں پتہ۔ اودے عقیدے دی درستگی دا پتہ ہے سانوں؟ نہیں پتہ۔ بس اسی پیچھے جا کے نیت لینے ہیں بھی خانے کعبے دا امام، کتا امام؟ خانے کعبے دا۔ تے ثواب کنے لبن دیا؟ 1,00,000 نماز دا۔ کیوں؟ میرے محبوب فرمایا، کنے فرمایا؟ خانے کعبے پڑھے نماز حرم شریف سے 1,00,000 نماز دا ثواب۔ آج بھی کوئی 1444 سال چل گیا جی، ہون بھی اگر کوئی بندہ جاوے سویرے بھی اگر ٹر جاوے پھر بھی ثواب کنے دا؟ 1,00,000 دا۔ ایویں تے نہیں مسلمان ہر روز ترلے لیندے یا اللہ مینوں بلا دے، یا اللہ مینوں سد دے، یا اللہ مینوں سد دے، کیوں؟ کیونکہ ثواب ہوتا ہے، ہاں جی ثواب واسطے ترلے لیندے۔ تے جیل جاوے کوئی مسجد نبوی شریف جو اوتھے جا کے نماز پڑھے تے 50,000 دا، کنے ہزار؟ 50۔ اے اج دی گل کرن دیا، 1444 سال چ جا کے گل کرنا پیا۔ اندازہ لا ہاں اج اسی جائیے گناہگار بندے اسی کنے اسی جائیے تے سانو 1,50,000 دا ثواب ملدا ہے پیا، تے اندازہ نہیں تو لاؤندا صحابہ جڑے میرے آقا دے پیچھے نمازاں پڑھتے ہون گے انہاں دی نمازاں دا ثواب تے اندازہ کون لاوندا؟ سبحان اللہ۔ انہاں دی نمازاں دے ثواب دا اندازہ لا سکدا جڑے نمازاں ہی میرے محبوب دے پیچھے پڑھدے سبحان اللہ، وہ لا سکدا نہیں لا سکدا۔ بات طول بڑھ جائے گی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے غلاموں جدے میرے آقا نے نماز مکمل فرمائی، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا او سائل کتھے وے جڑا نماز تو پہلا سوال کردا سی پیا؟ اد کہندا سونیا میں حاضر ہاں۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا بیان کر کی کہنا چاہنا ہے؟ اد کہندا سونیا اقیم علی حدا، سونیا میرے اوتے کوئی حد لاگو کر دیو۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کس گل دی حد لاگو کریے؟ انہیں اپنا جرم بیان کیتا۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہن تیرے اوتے حد لاگو نہیں ہونی۔ یا رسول اللہ کیوں نہیں ہونی؟ میرے آقا فرمایا جڑی تو نماز میں محمد دے پیچھے پڑھی ہے اس نماز صدقے اللہ نے تیرے گناہ نو معاف کر چھڈیا۔ سبحان اللہ، کی کر چھڈے؟
ایک نماز پڑھے بندہ ایک نماز پڑھے تے اللہ فرماتا ہے من قومنا للہ و رسولی و تعمل صالحا نؤتی اجرها مرتين واعتدنا لها رزقا کریما فرمایا میرے محبوب دی تابعداری کر کے دیکھ میرے محبوب دی اطاعت کر کے دیکھ میں رب تینوں ایتھے بھی رزق عطا کراں گا جنت وچ بھی رزق عطا کراں گا جنت وچ بھی رزق عطا کراں گا اے عام بندے نوں اللہ فرمایا میں عرض کیتی مولا ایتھے موت دا ذکر چھڑیا موت دی گل چھڑی ہے اللہ خالق کائنات نے ارشاد فرمایا موت ول جاؤ تے کلو من علیہا فان جن دنیا ساری بناون والی ہے کسے بھی بچنا نہیں میں انساناں واسطے جانوراں واسطے چھپایاں واسطے پرندیاں واسطے ہر واسطے موت پیدا کیتی ہے میں پوچھیا مولا موت تے پیدا کیتی ہے پر جیڑا جاوے تیری مرضی نال او تے موت تے جیڑا جاوے یار دی مرضی نال او کی ہے جیڑا جاوے تیری مرضی نال یعنی کہ ان دا وعدہ آ جائے وَسَنَّانَّهُ الْفِرَاقُ وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقُ او جاوے اپنی مرضی نال تے تو فرمانا ہے موت ہے فرمایا انہوں بھی موت نہیں میں پوچھیا مولا جیڑا تیرے یار دی مرضی نال تے تیری مرضی نال تیری بارگاہ جے آئے او دے واسطے کی نام ہے اللہ فرمایا والا تقولوا لمن يقتل في سبيل الله اموات اپنے آپ نو لے کے میرے یار دی بارگاہ جاوے تے صحیح اپنے فرمایا اپنی جان نو لے کے میرے محبوب دی نموس واسطے نکلے تے صحیح اب اپنی جان نو لے کے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی شریعت واسطے نکلے تے صحیح میرے محبوب دی صحابہ دی عظمت واسطے جناب جان لے کے آوے تے صحیح یا اللہ ہوے گا کی فرمایا لوگ ویکھن گے کہ نو موت آئی ہے لیکن میں رب اعلان کرنا وا کہ تسی موت آن دے بعد تجھے سارے نو مردہ کہہ سکدے ہو جڑا میرے نبی دے نام تے اپنی جان دے اونوں مردہ نہیں کہہ سکدے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بلکہ گل مکی نہیں فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ گل مکی نہیں فرمایا تسی نہ سمجھیا جی کہ موت ہون دے بعد مردہ ہو گیا فرمایا نہیں نہیں مردہ نہیں تسی کہہ بھی نہیں سکدے کیوں مردہ ہے یا اللہ اسی کی کہنا ہے فرمایا تسی یہ کہنا ہے یا اللہ کی کہنا ہے فرمایا جسم تے پاویں ٹوٹے ہو جاؤ سر کتے پیا ہوئے پھڑ کتے ہوئے یا اللہ اسی کی کہنا ہے فرمایا تسی مردہ نہیں آکھنا تسی زندہ آکھنا کی آکھنا زندہ آکھنا ایسے واسطے تے اسی آنے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں میرے اللہ خالق کائنات نے جدو اعلان کیتا یا اللہ فرمایا او دی زندگی نو تسی انج نہیں کہنا او دی مردہ ہون نو انج نہیں کہنا فرمایا بل احیاء ولکن لا تشعرون فرمایا او زندہ تسی اون دی زندگی نو نہیں سمجھدے یا اللہ جے زندہ ہے تے پھر زندہ واسطے شرط ہے او کھادا بھی ہے پیدا بھی ہے اپنی زندگی اللہ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا دنیا دی زندگی دا غم نہ خوف سارے تو ختم کر دیتے جاندے نے یا اللہ کیتا کی جاندا فرمایا بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات تیرا رب رزق عطا فرماندا تیرا رب پھل
عطا کر دے اور میں بات کردا جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی بارگاہ حضرت ابو ہریرہ پاک بھی بیٹھے ہوئے نے صحابہ پاک بھی بیٹھے ہوئے نے میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت ابو ہریرہ پاک فرماندے نے کہ سرکار دی بارگاہ ایک بندہ عرض کردے سونیا سب دسو شہید کی ہوندا میرے آقا فرمایا شہید موتاں دنیا وچ بڑیاں بڑیاں نے کسے نو کنج دی موت کسے نو کنج دی موت میں محمد جڑی موت پسند کرنا وا او شہادت دی موت سبحان اللہ او شہادت دی موت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ سن لو میں محمد چاہنا میدان جنگ ہوئے محمد لڑنا ہوئے تلوار نل تلوار ٹکرا رہی ہوئے محمد کریم انہوں نے جنگ لڑنا ہوئے جنگ لڑدیاں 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 جنگ لڑدیاں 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 میں اللہ دے رستے چ کٹ جاواں مینوں موت آ جائے اللہ مینوں پھر زندگی دے پھر اللہ مینوں موت زندگی دے میں اللہ دی بارگاہ جاواں اللہ نو آکھاں مولا مینوں زندگی عطا فرما اللہ مینوں زندگی دے میں پھر میدان جہاد جاواں لڑاں پھر میں جا کے لڑاں پھر اللہ کو من موت دے پھر میں اللہ دی بارگاہ جاواں فرمایا میں محمد آپ شہادت دی موت منگنا وا بلکہ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ عرض کی جی آقا فرمایا کل قیامت والے دن جدو جنتی جنت وچ ٹر جان گے عام بندہ جدو جنت وچ جائے گا جدو جنت دی نعمتاں ویکھے گا جنت دے پھل ویکھے گا جنت دے انعام ویکھے گا اللہ فرمائے گا اے جنت وچ رہن والے تو جنت وچ باہر آنا چاہے گا وہ آکھے گا مولا میں جنت وچ باہر نہیں آنا ایتھے بڑیاں نعمتاں نے بڑے پھل نے بڑے انعام نے لیکن جدو شہید جنت وچ جائے گا جدو اللہ دی نعمتاں دے پھل کھائے گا ویکھے گا نہراں ویکھے گا اللہ رب العالمین دی جنت ویکھے گا اللہ فرمائے گا سنا پھر شہید جنت نو کیسا پایا کس طرح دا پایا کہ جدا پایا شہید آکھے گا مولا ہر چیز دا مزہ تے ذائقہ ایتھے موجود ہے لیکن جو شہید ہون لگیا جو تیری راج جان دے لگیا مزہ آوندا ہے ذائقہ آوندا ہے او ایتھے موجود نہیں مولا مینوں دوبارہ زندگی عطا کر میں دوبارہ زندہ ہو جاواں دنیا وچ ٹر جاواں جہاد کراں لڑاں پھر مراں پھر آواں سبحان اللہ پھر لڑاں پھر آواں میرے آقا دے غلاموں میرے آقا علیہ السلام نے جدو اتنا ارشاد فرمایا نا صحابہ کرتے سونیا جدو شہید نو موت آندی ہے میرے آقا فرمایا جدو شہید نو موت آندی ہے اللہ خالق کائنات نو تکلیف صرف کیڑی دے دندی وٹن جنی عطا کردا ہے جدو شہید نو موت ہوندی ہے اوندا خون دا قطرہ زمین تے ڈگن تے پہلا اللہ انہوں اپنا دیدار عطا کر چھڑدا سبحان اللہ سبحان اللہ عطا کر چھڑدا اس واسطے اسی نے قتل حسین ظل میں مر گیا یزید ہے جنہ دا ایمان ذرا مل کے کہو قتل حسین ظل میں مر گیا یزید ہے علماء پڑھو انہاں نوں نہیں آندا تسی پڑھو قتل حسین ظل میں مر گیا یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اور بات کردہ جانے میں موضوع دی طرف آ جایا کیونکہ میں میدان کربلا دیا شہادت کرن لگا آقا حسین پاک علیہ الصلوۃ والسلام دے ابا جان دا نام ہے علی المرتضی شیر خدا سبحان اللہ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ جنت ذکر حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی نکاح سیدہ طیبہ طاہرہ حضرت زاہدہ رقیہ عابدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ علی پاک دے نکاح چڑھیاں نے حضرت علی کرم اللہ وجہ کریم نے دوسری شادی نہیں فرمائی دوسری شادی نہیں فرمائی حضرت علی کرم اللہ وجہ کریم نے ایک دفعہ ابو جہل دی بیٹی نے نال
نال شادی کرنے دا ارادہ فرمایا. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ناراضگی کا اظہار فرمایا. علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے پھر ارادہ ترک کر دیتا. جنہ تکر فاطمہ الزہرا پاک رہیاں دوسری شادی علی پاک نے نہیں فرمائی. حضرت فاطمہ الزہرا پاک دے وصال تو بعد حضرت علی کرم اللہ وجہ کریم نے شادی دا فیصلہ فرمایا. جب شادی دا ارادہ کرایا اپنے بھائی عقیل نو کہن لگے عقیل عرض کی جی آقا حکم ہوئے. فرمایا تو میرا ویر ہے میں چاہتا ہوں حسن بھی چھوٹا ہے حسین بھی چھوٹا ہے حضرت زینب بھی چھوٹی ہے کلثوم تے رقیہ بھی چھوٹیاں ہیں کلثوم تے رقیہ بھی چھوٹیاں نے. میں جانم میں نہ واسطے کوئی ایک عورت لے آواں کسی بیوی نال نکاح کر لواں کسی عورت نال شادی کر لواں. اے عورت میرے گھر وچ آ جائے انہاں بچیاں دا خیال کرے انہاں بچیاں نو ماں بن کے پالے انہاں بچیاں نال پیار کرے انہاں بچیاں نال محبت کرے تاکہ انہاں نو اپنی ماں فاطمہ دی یاد نہ آوے. ایک خاندان دے وچ رشتہ بھیجیا. حضرت عقیل رشتے واسطے گئے. بات عرض کرنا جا رہا اعلان ہوا کہ علی پاک نے رشتہ کرنا ہے. اس گھر کا جڑا فرد ہے وہ باپ ہے. اس باپ نے اپنی رفیقہ حیات نو جا کے پوچھیا کہ اپنے گھر دے اندر کو ساڈیاں بیٹیاں جو کوئی ایسی بیٹی ہے جڑی علی دے لائق ہوے. سبحان اللہ. جڑی حضرت علی دے لائق ہوے حضرت علی دے لائق ہوے. کوئی نہ بیٹیاں جو کو ساڈی ایک بیٹی ہے جڑی حضرت علی کرم اللہ وجہ کریم شیر خدا دے لائق ہوے. کیونکہ علی پاک دا اعلان سی کی اعلان سی دیندار ہوے تہجد گزار ہوے نماز پڑھن والی ہوے پابند سلاسل ہوے نبی دا قرآن پڑھن والی ہوے نبی دی حدیث نو جانن والی ہوے شریعت مصطفیٰ تے چلن والی ہوے. کیونکہ انہیں کسی عام گھر نہیں آنا انہیں علی دے گھر آنا ہے. علی کوئی عام نہیں سنیا دا پیر ہے. سبحان اللہ. یہ سنیا دا پیر ہے. اس لڑکی دا نام فاطمہ ہے. فاطمہ کی نام لڑکی دا حضرت علی پاک نو میسج ملیا حضور رشتے واسطے تے بندے تیار نے لڑکی دا نام فاطمہ ہے. فرمایا خوشی دی گل ہے کیڑی گل میرے گھر جو فاطمہ آ جائے گی مینوں فاطمہ دی کدی یاد نہیں ستائے گی. کیونکہ فاطمہ ہوئے جڑی فاطمہ میرے نبی دی بیٹی ہے میرے محبوب دی بیٹی ہے میرے رسول دی بیٹی ہے. کیونکہ فاطمہ دی شان بڑی اعلی ہے. کیونکہ اس واسطے کیونکہ جنتی اور دانی سردار ہے. میں جانا کہ وہ عورت دی میرے نکاح چاہ جائے. المختصر علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی شادی ہو گئی. جب شادی ہو گئی وہ عورت گھر دے اندر جناب آئی حضرت علی پاک دی بیوی بن کے حضرت علی پاک کو ہاتھ جوڑ کے عرض کر دیے آقا میرا نام فاطمہ ہے ادھے وچ شک کوئی نہیں. حضرت امام حسن دی ماں بھی فاطمہ ہے حضرت امام حسین دی ماں بھی فاطمہ ہے حضرت زینب دی ماں بھی فاطمہ ہے حضرت رقیہ کلثوم دی ماں بھی فاطمہ ہے. میں چاہنی ہوں اس گھر وچ میں فاطمہ بن کے نہ رہواں فاطمہ دی نوکرانی بن کے رہواں. سبحان اللہ. بن کے رہواں نوکرانی بن کے پنج تن دے گھر دی نوکرانی بن کے رہواں اس گھر دی لونڈی بن کے رہواں. میں انہاں دی ماں نہیں بننا چاہتی کیونکہ ماں تے یہ فاطمہ سبحان اللہ جڑی نبی دی بیٹی ہے جڑی نبی دی بیٹی ہے فاطمہ او نبی دی بیٹی ہے. کیونکہ زاہدہ بھی ہے رقیہ بھی ہے عالمہ بھی ہے فاضلہ بھی ہے محدثہ بھی ہے محققہ بھی ہے. کون فاطمہ شبیہ شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا. مقام تیرے نو کون سمجھے فرشتے تیرے ہم کمی زہرا. سبحان اللہ. فرشتے تیرے ہن کمی زہرا. عرض کر دی آقا میں فاطمہ الزہرا دی کہہ دے ذرا سبحان اللہ سوتن بن کے زندگی نہیں گزارنی. میں فاطمہ الزہرا دی نوکرانی بن کے زندگی
گزارنی حسن دی ماں بن کے نہیں حسین دی ماں بن کے نہیں رقیہ کلثوم زینب دی ماں بن کے نہیں میں انہاں دی نوکرانی بن کے انہاں نوں پالاں گی نوکرانی بن کے کیونکہ اے آل نے سبحان اللہ اے آل نے میں غلام ہاں اے آل نے میں کی ہے چک روزہ الشہداء چک شہید ابن شہید چک کتابہ میں اندر گناواں کنا کنا ایچے واقعہ موجود ہے چک کتابہ جنہ دے اندر بات موجود ہے میں نوکرانی بن کے زندگی گزاراں گی میں خاتمہ بن کے زندگی گزاراں گی جدوں بھی حسن پاک نوں آواز دینی آکھنا سید زادے آئی دریا آقا زادے آئی دریا حسین پاک نوں آواز دینی دی آکھنا آقا زادے آئی دریا سبحان اللہ آواز دینی انہاں دی خدمت کرنی ماں بن کے نہیں نوکرانی بن کے اس دردی نوکرانی بن کے علی پاک نو آندیاں نے علی جی اج تو بعد مجھے نکاح ہویا نا کہندیاں نے علی جی میں تہاڈے دردی نوکرانی اج تو مینوں فاطمہ کر کے نہیں بلانا مینوں ام البنین کہہ کے بلانا سبحان اللہ کیا کہ بلانا ام البنین کی کہہ کے بلانا ام البنین ام البنین جدو اللہ نے انہیں ادب ویکھیا اللہ نے انہیں پنجتن نال محبت ویکھی اللہ نے انہیں یہ پنجتن نال پیار ویکھیا اسی بھی ذرا پنجتن محبت دی محبت دا ذکر کر لئیے ذرا کہو جنوں پنجتن نال پیار نہیں جنوں پنجتن نال پیار نہیں پنجتن نال پیار نہیں آندے کلمے تے بار نہیں آندے کلمے تے بار نہیں اللہ خالق کائنات نے بھاگ لائے اللہ نے انہوں پتر عطا کیتے علی پاک نے جدو پہلا پتر عطا کیتا حیدر کرام نے اندھا نام رکھیا محمد تجھے دا نام رکھیا ابو بکر ایک دا نام رکھیا عمر ایک دا نام رکھیا عثمان ایک دا نام رکھیا علی اوسط ایک دا نام رکھیا عبادت کرنا پیا اللہ خالق کائنات عطا کردا گیا علی پاک انہاں دے نام رکھ دے گئے میں پوچھیا علی جی انہاں بچیاں دے نام خلفائے راشدین دے نام تو کیوں پہ رکھ دے ہو آواز دے کے فرمایا میں علی دسنا چاہنا ہوں میری دل دیا دعوتاں نہیں سن سبحان اللہ دشمنیاں نہیں سن میں نہ دے نام اس واسطے ابو بکر دے نام دے رکھنا پیا عمر فاروق دے نام دے رکھنا پیا عثمان غنی دے نام دے نام رکھنا پیا تاکہ قیامت تک دے لوگاں نوں پتہ چل جائے علی دی تے ابو بکر دی یاری سی علی دی تے عمر دی یاری سی علی دی تے عثمان دی یاری سی اس واسطے کیونکہ عمران خان تے شہباز شریف دونوں دشمن نے نا ہن دونوں دی ایک دوجے نال لگدی ہے نا اللہ عمران خان نے پتر دے تے اپنے پتر دا نام شہباز شریف رکھے گا نہیں رکھے گا نہیں جی اللہ شہباز شریف نو پتر دے دے تے او اپنے پتر دا نام عمران خان رکھے گا پتہ چلیا جتھے دشمنی ہوئے انہاں دے نام نہیں رکھے جاندے جتھے سجنگیری ہوئے انہاں دے ہی نام رکھے بے شک انہاں دے ہی نام رکھے جاندے نے اللہ نے پتری عطا فرما دیتے جدو پتری عطا فرما دیتے ام البنین روز پتراں دی تربیت کر دیئے بیٹیاں دی تربیت کر دیئے عباس علمدار بھی اللہ نے عطا کیتا اس عباس علمدار دی بھی تربیت کر دیئے پترا ساری زندگی جدو بھی حسن دی بارگاہ چ بہنائی جدو بھی حسین دی بارگاہ چ بہنائی جدو بھی سیدہ زینب دی بارگاہ چ حاضری دویں جدو بھی سیدہ ام کلثوم دی بارگاہ چ حاضری دویں جدو بھی سیدہ رقیہ دی بارگاہ چ حاضری دویں پترا غلام ویر بن کے نہیں جانا غلام بن کے جانا ویر بن کے نہیں جانا غلام بن کے جانا ہی آج تے ہر کوئی سید بنیا پھرتا ہے نا چکو تاریخ عباس حضرت عباس علمدار نے کبھی بھی اپنے
یا کسی دوسرے بھی لکھے نہیں کہ لکھے نہیں ہاں آج میں ترے پھرتے نے بڑے ہیں جن پوچھو میں سید ہوں جن پوچھو میں سید ہوں مطلب قیامت والے دن پتہ لگے گا تو سید ہے کہ نہیں سید ہے آپ قیامت والے دن پتہ لگنا ہے بات کرنا ہے پھر جدو جناب اللہ نے پتر عطا فرما دیتے پتر تھوڑے تھوڑے جدو جوان ہوئے امام حسن پاک بھی جوان حضرت امام حسین پاک بھی جوان حضرت امام حسن پاک جی دی جدو شہادت ہوئی وہ تو بھی پتر موجود نے عباس موجود نے ابو بکر بن علی موجود نے عثمان بن علی موجود نے بات کرنا ہے پیا حضرت امام حسین پاک علیہ السلام نے مدینہ چھڑیا مکہ چھڑیا اور آپ نے ڈرے آ کے میدان کربلا جلا دیتے کیوں لائے اس واسطے لائے اے ہوشن کسی نانے تدید رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھویں چھوک حسین دیت پر نانے تا زندہ دین اسلام رہ جائے آپ نے میدان کربلا جا کے ڈرے لا دیتے نے ید میرے عزیز دوستا 7 محرم نو پانی بند ہو گیا وے 8 محرم نو بھی پانی بند 9 محرم نو بھی پانی بند 10 محرم نو بھی پانی بند جدو 9 دی رات یعنی کہ 9 دا دن تے 10 دی رات آئی میرے امام علی مقام حضرت امام حسین پاک علیہ السلام خیمے دا اینج کر کے چکر لاؤندے نے پہ ایک خیمے دے وچوں رون دی آواز آندی ہے پئی حضرت امام حسین پاک علیہ السلام نے خیال کیتا اے رون والا کون ہے میں ویکھاں تے صحیح حضرت امام حسین پاک علیہ السلام جدو جناب خیمے چ گئے ویکھیا کہ اما فضا روندیاں نے پیاں اما فضا روندیاں نے پیاں بات کرنا ہے پیا میرے آقا حسین پاک نے فرمایا اما رونی کیوں ہے عرض کر دیا نے آقا حسین رونی اس واسطے پیاں اج اگر میرا خامد ہوندا اج کوئی میرا پتر ہوندا اج کوئی میرا کوئی پوترا ہوندا جڑا میدان جج موجود ہوندا انہاں چ کوئی شہید ہو جاندا تواڈے قدماں وچ پتر شہید ہو جاندا پوترا شہید ہو جاندا یا میرا خامد تواڈے قدماں تو شہید ہوندا میں قیامت والے دن تیری ماں دی بارگاہ وچ جاندی تے میرا سر فخر نال بلند ہونا سی میں کل قیامت والے دن تیری ماں نو کیڑا منہ بکھاواں گی اس گل تو میں رونی پئی میرے آقا حسین پاک نے فرمایا اما رونا جدو میں حسین صبح میدان کربلا جاواں گا فاطمہ دا پتر بن کے نہیں جاواں گا فضا دا پتر بن کے جاواں گا فضا دا پتر بن کے میدان دے اندر جاواں گا المختصر کرنا ہے بات نو جدو صبح تڑکے دا ویلا آیا میرے آقا حسین پاک علیہ السلام دے جانے سارا دے وچوں واری واری جا رہے ہیں کدی ہر جا رہے ہیں کدی ہر دا بھائی مصعب جا رہے ہیں کدی جناب میرے عزیز دوستا بزرگا ہر دا پتر علی جاندا ہے پیا کدی ہر دا غلام جناب جاندا ہے پیا اس کے بعد شہادتاں دے سلسلے شروع ہو جاندے نے یکے بعد دیگر شہادتاں ہوندیاں نے پیاں میرے آقا حسین پاک علیہ السلام واری واری سارے دی لاشاں نو اٹھا کے میرے آقا حسین پاک مجلاب خیمے دے اندر لے کے آ رہے ہیں کیوں لے کے آ رہے ہیں آقا حسین انہاں دیاں جاناں قربان ہوندیاں نے پیاں تسی انہاں دیاں جان سارا نو اٹھا اٹھا کے لے آ رہے ہو آقا انج کیوں کر دے پیا فرمایا اس واسطے کرنا ہے پیا نانے دی شریعت واسطے کرنا ہے پیا نانے دے دین واسطے کرنا ہے پیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا کرینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا یکے بعد دیگر شہادتاں ہوندیاں نے پیاں آخر کار امام قاسم پاک دی شہادت تو بعد میرے ویر میرے حسین دا ویر حضرت امام علی اکبر شہادت تو پہلا حضرت ابو بکر بن علی آقا حسین پاک علیہ السلام دی بارگاہ ہاتھ جوڑ کے ایک روایت چاہتا ہے کہ کلے ہی ابو بکر بن علی گئے ایک روایت چاہتا ہے نال عثمان بن علی بھی گئے سبحان اللہ یہ شہادتاں دا تذکرہ کر دیں گے حضرت امام حسن دے 2 پتر سن ایک دا نام ابو بکر بن حسن سی کسی نے انہاں دا ذکر کیتا ہے
حضرت ابو بکر بن علی جا کے ہاتھ جوڑ کے کھلو گئے. میرے آقا حسین پاک علیہ السلام نے فرمایا آؤ میرا کیویں آیا ہے؟ عرض کی دی آقا مینوں ویر نہ آکھو اپنا غلام آکھو. میرا دل کردا ہے میں تہاڈے قدماں تو اپنی جان نثار کراں. میرے آقا حسین پاک علیہ السلام نے فرمایا او میرا اگر تو ڈر گیا تے میرا کی بنے گا؟ تو تے میرا ویر ہے. میرے آقا حسین پاک علیہ السلام نے جدو انی گل کیتی عرض کردا ہے آقا نہیں میں ویر نہیں میں غلام ہاں. آقا حسین فرمایا نہیں تو میرا ویر ہے کیونکہ بھائی پائیاں دے او درد وڈا دے او بھائی پائیاں دیا باوا او باپ سرا دے او تاج محمد او ماما ٹھنڈیاں چھاواں. میرے آقا پاک حسین پاک علیہ السلام نے فرمایا تیرے آن دا مقصد کیا؟ عرض کیتی آقا میرا دل کردا سی میں تہاڈی بارگاہ وچ کوئی تحفہ پیش کراں کوئی نذرانہ پیش کراں. میرے آقا حسین پاک علیہ السلام نے ارشاد فرمایا میدان کربلا ہے 3 دن تو پانی بند ہے مدینے تو بھی دور مکے تو بھی دور اسی پردیسی ہیں انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے تے کک جی نہ دی بارے شالا مرن نبیر کسے تے نہ ہون نمانیاں بہنا او جس بین دا او پیر نہ کوئی اس کی دنیا کو لینا اس کی دنیا کو لینا. میرے آقا حسین پاک علیہ السلام نے فرمایا ایسے کی تحفے دین دا ویلا ہے کس تحفے دی تسی گل کردے ہو پے؟ عرض کیتی آقا جان سب تو بڑا تحفہ ہے. میرا دل کردا ہے میں جان آقا حسین دے قدماں تے قربان کر دیا. میرا دل کردا ہے آقا حسین پاک دے قدماں تے جان قربان کر دیواں. حضرت ابو بکر بن علی اجازت منگدے نے پے. میرے آقا حسین پاک علیہ السلام نے اجازت دتی تے پڑے آواز دے کے فرمایا لے ویر حوالے رب دے تے ملے چار دلاں دے اس دن عید مبارک روسی او جس دن پیر ملا گے. علی کر کے حضرت ابو بکر بن علی چلے نے میدان کربلا چ پہنچے نے. آواز دے کے لوگاں پوچھیا کوفیاں پوچھیا آکھن لگے کوفی آن والے تو کون ہے؟ فرمایا تسی جان نہیں علی دا پتر حسین دا غلام. علی دا پتر حسین پاک دا غلام. میں تہاڈی بارگاہ وچ حسین دا ویر بن کے نہیں آیا حسین دا غلام بن کے آیا. انہاں کہ آپ پھر لڑن واسطے تیار ہو جا. آپ جناب لڑنا شروع کر دیتا ہے. ایک نبی واسطے جہنم فرمایا دوسرے نبی واسطے جہنم فرمایا تیسرے نبی واسطے جہنم فرمایا اور 3 دن دے اور دریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں اور پھر بھی ود ود جانا دتیاں انہاں علی دے شیر جبانا اور پھر بھی ود ود جانا دتیاں اور علی دے شیر جبانا. میدان کربلا دے وچ لڑدے نے پے لڑدیاں ایک بندے دا نام ہے عبداللہ بن عقبہ
تیر ماریا جڑا آپ دے حلق تے لگا او میں بات کرنا پیا اور بن نجری نے آپ دے اتے ایک نیزہ برسایا آپ دے جناب جسم تو پار گیا آپ گھوڑے تے تھلے تشریف لائے آواز دے کے کیا اخی حسین ادرکنی آقا حسین میری مدد واسطے آ جاؤ میری مدد واسطے آ جاؤ آقا حسین پاک علیہ السلام نے سوچیا اے پیر پیا جاندا ہے پہلا میرا باپ ٹر گیا پھر باپ تو بعد امام حسن پاک ٹر گئے حسن پاک تو بعد میرا ویر ابو بکر بھی پیا جاندا ہے باپ جلے تو سر ننگا ہوندا پتر حسین اپنے بھائی ابو بکر بن علی نو آ جا لے جا اب اٹھا کے لے کے آ گئے سارے خیمے کے اندر احرام بج گیا حضرت زینب دی اکھاں چوں آنسو آ گئے رونا شروع کر دیتا حضرت ام کلثوم بھی رونا شروع کر دیتا حضرت رقیہ پاک نے بھی رونا شروع کر دیتا حضرت فضا پاک نے بھی رونا شروع کر دیتا حضرت شہربانو بھی رونا شروع کر دیتا حضرت ام لیلہ بھی رونا شروع کر دیتا حضرت سکینہ دی امی اکھاں چوں آنسو جاری نے کہ ساڈا چاچا ٹر گیا ہے ساڈے ابے دا ویر ٹر گیا ہے علی دا لال ٹر گیا ہے آپ شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون اس کے بعد حضرت عثمان بن علی آئے آپ کے ہاتھ بن گیا اندر ترتے کھڑا غلام بڑی دیر ہو گئی ترتے کھڑا غلام بڑی دیر ہو گئی آیا نہیں میرا نام بڑی دیر حضرت عثمان بن علی اجازت نہیں میدان کربلا دے اندر گئے کئی کوفیاں نو واسطے جہنم کیتا لائی کوفیاں نو واسطے جہنم کیتا انہاں نو واسطے جہنم کرن تو بعد حضرت امام حضرت عثمان بن علی رضی اللہ تعالی عنہ آپ جنوں جناب خالد بن طلحہ نے نیزہ ماریا کس بندے نے خالد بن طلحہ نے نیزہ ماریا آپ کوڑے تھلے تشریف لائے بسم اللہ وعلا ملت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے بھی جانا کا حسین کے قدمہ تو قربان کر دی تھی حضرت عباس علمدار نے بھی آقا حسین کے قدمہ تو اپنی جان قربان کر کی تھی باتت کرنا پیسے واسطے کسی میں شاہ است حسین بادشاہ است حسین ابو بکر بن علی دا بھی یہی عقیدہ ہے کہ ساڈا اگر کوئی بادشاہ ہے تو حسین ساڈا اگر کوئی بادشاہ ہے تو ساڈا اگر کوئی آقا ہے تو حسین ہے ساڈا کوئی امام ہے تو حسین ہے اسے اس تو علاوہ کسی نے اپنا امام نہیں منتے تو کی آتے ہیں شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد ابو بکر داد عمر داد عثمان داد ابو بکر بن علی داد عمر بن علی داد عثمان بن علی داد اونو محمد داد قاسم اکبر داد سرداد نداد دست در دست یزید ہے حقا کے بنا لا الہ است حسین حقا کے بنا لا الہ است حسین شیر حسین پاک دے علی دے وچوں یعنی کہ باپ بنو سکے سن ماں بلو پتر ہے ماں بلو
मैदान करबला दे अंदर शहीद होए ने जिन्हां दी शहादतां दा तज़किरा कोई करदा ही नहीं। ओदी वजह की है? ओदी वजह यह आ कि अगर असी इन्हां दी शहादतां दा तज़किरा कीता ते साडा पोल खुल जाएगा कि सहाबा ते अहले बैत विच ते मुहब्बतां सन ते रिश्तेदारियां सन। की सन? रिश्तेदारियां, मुहब्बतां भी सन ते रिश्तेदारियां भी सन और इन्हां दे आपस दे अंदर ताल्लुक भी सन और आपस दे अंदर रिश्तेदारियां भी सन। अगर तुसीं इन्हां दे रिश्ते फरोलोगे ना ते तुहानू अबू बकर सिद्दीक भी इन्हां दे विचों ही नजर आएगा। सुभान अल्लाह। बात समझो कि नहीं? असी सहाबा पाक दे दर्दे भी गुलाम हां और असी आल पाक दे दर्दे भी गुलाम हां। जेड़ा जेड़ा गुलाम है जरा कह दो सुभान अल्लाह। असी सहाबा पाक दे दर्दे भी गुलाम हां, असी आल पाक दे दर्दे भी गुलाम हां। असी सहाबा दे दर्दे भी नौकर हां, आल पाक दे दर्दे भी नौकर हां। क्यों? वो फिर जाहिर नहीं करते। क्यों? उन्होंने पता है कि अगर अबू बकर बिन अली, उमर बिन अली या उस्मान बिन अली या अबू बकर बिन हसन या उमर बिन हसन की शहादत का ऐसे जिक्र किया या तज़किरा किया तो साडा ते पोल खुल जाता। साडा ते क्योंकि वो सहाबा दे गुस्ताख ने, सहाबा दे की ने ते सुन्नी गुस्ताख नहीं। सुन्नी होना ते दोवां दे दरां दा नौकर है, बेशक उन्हां दे दरां दा गुलाम है। और मैं शेर पढ़न लगा तो फिर मैं इश्क दी गल करके ते मेरे आखिरी हाजिरी अल्लामा साहब ने जिन्हें वक्त दिते समझ करना पिया। शेर पढ़ लगा असहाबे मोहम्मद के इको फिर तुम जो छाड़ देती मैं असहाबे मोहम्मद के हम चाहने वाले हैं, असहाबे मोहम्मद के हम चाहने वाले हैं, हम असल हुसैनी हैं और हुसैन हमारे हैं। असल असल असियां हुसैन है। असल कौन हुसैन नहीं है? असी आपा हुसैन नहीं और किसी दे नाल हुसैन दा ताल्लुक नहीं। साडे सुन्नियां दे हुसैन, साडे सुन्नियां दे हुसैन ने। और जुमला सुनो, बाबे बुल्ले शाह की गल सुनो ते मेरी हाजिरी खत्म। आप पता की फरमाते ने? आप फरमाते ने इश्का तेरे हाथ ऊंचे। इन्हां दे नकाबे तो मैं आख्या चल एंड दे इन्हां नूं भी गल सुना ही देना। इश्का तेरे हाथ ऊंचे जिन्नों भी तू पाया पेच, गलियां कोलों खूब चरावें, पानी दे विच तू अग्गा लावें, जिथे भी तू पाया फेरा सुनना कीता ओदा डेरा तू ते ओंदे कख उड़ाए। तू ना बनया किसे दा फक्का, छड़दा नहीं तू किसे दा फक्का। शाह मंसूर नाल तो की कीता, ओने जाम जे तेरा पीता। हथी आप फतवा लगवाया, आखिर सूली चाड़ विखाया। ठेकेदार दे इको हुंडा पुट छड़िया, तू ओदा बूटा मैनू पता है। तू शम्स नूं भी अजमाना है, ओदा उल्टा खल लवाना है। जादे दरदा तेरी मर्जी, समझ गया मैं तेरी खुदगर्जी। मैनू पता है तू बाज नहीं आना, बुल्ले नूं तू अजे नचाना। इस गल्लों मैं राजी इश्का, गल तेरी ताजी इश्का। इस गल्लों मैं राजी इश्का, गल तेरी ताजी इश्का। तू रेशम ना वेखे ना चुल्ली, जग तो वखरी तेरी कुल्ली। अजरी मैं गल सुनाने लगा कि लुत्फ वाली आएंगी आती जाएगी। तेरी जग तो वखरी कुल्ली ते काबा भी घबराया, तू ओनू भी लिबास पवाया। तू ज़हरा दे घर जा वड़िया, मेरी भी सोना सिर सड़िया। तौबा अद दुहाई इश्का, तेरी समझ ना आई इश्का। सच्चे हीरे वर्गे जिससे पट्टी रेत ते हस हस खुसे, हथी कौसर वंडन वाले, टुटिया होइया गंडन वाले, जिन्होंने रूड़ा चलर पखे। तन तन तेरे तन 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 तेरे आए रखे, शिमर करो तू जिदा करवाया। आखिर नेज़े चाड़ विखाया, कहवे तू सदमे चले। बल्ले इश्का, बल्ले इश्का, तेरे बल्ले डूब गया सूरज ते बाहर रह गई लाली। सदके जावा मुड़ देवे दे वखाली, तेरे इश्क ने जाया करके थैया थैया।
چھتی بوری میں طبیبہ نے تو بے مر گئیاں بیٹھا ہوئے جو شاہ نہ تکے بلا لا کے ہار سنگار نچے کیوں نہ پتھر بھی پگل کے ہون پانی جدو یار دے سامنے یار نچے جڑے یار نال تار تے تار نال ناچ ہوندا ہے تار کھاندا جڑا بے تار نچے بلا تے ایک اگے نچے اسی بلے اگے کئی ہزار نچے گلاں عشق دیاں نے بیلیو کیونکہ عشق دا فسانہ بھی وکھرا ہے عشق دا زمانہ بھی وکھرا ہے عشق دی لوڑی بھی وکھری ہے عشق دا زمانہ بھی وکھرا ہے کیونکہ عشق نہ راہ وکھدا ہے نہ قرآن وکھدا ہے جتھے چاہندا ہے چکا دیندا ہے عاشق دا سر نہ کعبہ وکھدا ہے نہ کربلا سبحان اللہ نہ کعبہ وکھدا ہے نہ کربلا وکھدا ہے میرے امام پاک نے حضرت امام علی اصغر دی شہادت تو لے کے اپنی شہادت تک حضرت ہر دی شہادت تو لے کے جناب امام حسین دی شہادت تک میرے آقا حسین نے نہ کتے پانی منگیا ہے بے شک کتے بھی پانی نہیں منگیا پانی نہیں منگیا نہ کدرے کوئی کرامت بخائی چاندے تے نعرے پھرات نو اشارہ کر دے تے پانی آ جاتا تو فرمایا میں کرامتہ بخان نہیں آیا میں نانے دا دین زندہ کرنا سبحان اللہ کدے واسطے آیا نانے دے دین واسطے آیا دین واسطے کدے واسطے نانے دے دین واسطے میرے آقا حسین باغ نے جنیاں میں قربانیاں دیتیاں نے نانے دے دین واسطے اسی تسی کدے واسطے بیٹھے ہیں حسین دے نانے دے دین واسطے حسین نے دین ساڑھے تک پہنچاؤن واسطے نہیں قربانیاں دیتیاں نے کہ سانوں میں چاہیے اسی بھی حسین واسطے کچھ نہ کچھ کریے جی میں دوسرے لوگ کر ذکر حسین کر دینے آتے ہیں ساڈا حسین تو اسی سنی نہیں کہہ سکتے ساڈا حسین بے شک کہہ سکتے کہ نہیں سارے نو کہنا چاہیے آخری شعر حضرت سلطان باہودا اور میرا سلام آپ فرماندے نے نال کو سنگی او سگ نہ کریے نال کو سنگی او سنگ نہ کریے سبحان اللہ میرے بابا سبحان اللہ یہ نہیں میں تجھے شعر پڑھنا آخری شعر پڑھنا تو چنگا پڑھا ہے آپ فرمانے نے عاشق سوئی حقیقی جیڑا قتل مشوق دے مننے سونا راز مہیدہ عاشق لگے اس سے بننے سچا عشق یار حسین سفیدہ سچا عشق بڑے بڑے عاشق آئے نے حضرت سلطان باہو نے فرمایا ہے بڑے بڑے عاشق آنے رہن گے پر حسین ورگا کوئی عاشق نہیں ہونا آپ فرماتے ہیں سچا عشق یار حسین علی دا حسین علی دا سر تے بے راز نہ بننے زندہ سمجھ باقی وہ شرط سی لانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے مٹی جائے بہمیں چھوڑ حسین دی اج پر نانے دا زندہ دین اسلام رہ جائے وما علینا الا البلاغ اسلام پڑھو جانے رحمان تیرا سلام ہدایت دینا کو سلام شمع بز میں ہدایت
دیا گھر کا گھر سب دے خدا کر دیا سے بنے ہیں در پہ لا سلام مصطفیٰ جان رحمت دینا سلام شمال بد میں ہدایت کے نام اس کو بیٹھا